الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ بابا سے بلند درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابنهما والفاطمة اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امام نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید اللہ تعالیٰ دی لا ریب کتاب ہے جدے وچ اللہ تعالیٰ نے ساڈے واسطے بہت کچھ رکھے ہے اول تو لے کے آخر تک سارے علم ظاہری علم باطنی علم اول علم آخر علم لدنی سارے علوم دا مجموعہ قرآن پاک ہے اور اس قرآن پاک نو پڑھن والا قاری ادا علم سیکھن والا عالم انو زبانی یاد کرنے والا حافظ قرآن اور حافظ قرآن دی انی شان ہے انی عظمت ہے اتنا مرتبہ اور اتنا مقام ہے کہ خود صاحب قرآن امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری سونی مٹھی شیریں زبان وما ینطق عن الہوا دے وچوں اے دی فضیلت بیان فرمائی ہے حفظ القرآن دی فضیلت خود صاحب قرآن نے اپنی سونی پیاری زبان دے نال ارشاد فرمائی ہے اور جس بچے دی اہمیت و فضیلت
اور مرتبہ و مقام او بیان فرمائے جدے وچوں خدا بولدا ہے، جدی زبان دے وچوں خدا بولدا ہے۔ اگر تسی حساب لاؤ کہ اس حافظ قرآن بچے دا مقام کوئی تھوڑا نہیں، بہت بڑا مقام ہے، بہت بڑا درجہ ہے۔ اج کئی والدین نو اللہ تعالیٰ نے 7 پتر عطا فرمائے نے، لیکن انہاں 7 پتراں دے وچوں ایک پتر بھی حافظ قرآن نہیں۔ 5 پتر عطا فرمائے نے، انہاں وچوں ایک پتر بھی حافظ قرآن نہیں۔ اے اللہ تعالیٰ دیاں نعمتاں دی شکر گزاری نہیں، خدا دیاں نعمتاں دی شکر گزاری اے وے کہ یا اللہ اگر تو مینوں تیاں عطا فرمائیاں نے تے میں اپنیاں تیاں نو دین دے اور قرآن دے شریعت دے علوم دے زیورات دے نال مزین و آراستہ کراں گا۔ اگر پتر دے گا تے میں انہوں حافظ قرآن بناواں گا۔ اور کئی ایسے خوش نصیب بھی ہیں نے جنہاں نو اللہ تعالیٰ نے 7 پتر عطا فرمائے نے، اور 7 پتر ہی حافظ قرآن۔ باپ عالم دین ہوئے، بیٹا حافظ قرآن ہوئے تے پھر اس خاندان دی کنی شان تے کنی عظمت ہے۔ اے او قرآن پاک ہے، اے او اللہ تعالیٰ دی لا ریب کتاب ہے۔ حالانکہ دنیا دی کوئی کتاب پڑھن دے نال کاری نہیں بندہ بن جاندا۔ اوے بیٹھ جاؤ ایک جگہ تے، دنیا دی کوئی کتاب پڑھن دے نال بندہ کاری نہیں بن جاندا۔ دنیا دی ہور کوئی کتاب زبانی یاد کرن دے نال حافظ نہیں بن جاندا۔ دنیا دی ہور کسے کتاب نو سکھن دے نال عالم نہیں بن جاندا۔ عالم اگر بندا ہے تے قرآن پاک دا علم سکھن دے نال، حافظ اگر بندا ہے تے قرآن پاک حفظ کرن دے نال، قاری اگر بندا ہے تے قرآن پاک دی قرات، قرآن پاک دی تجوید، قرآن پاک پڑھن دے نال قاری بندا وے۔ یہ قرآن پاک دی نسبت ہے اور یہ قرآن پاک دی عظمت ہے کہ جنہیں اللہ تعالیٰ دی اس پاک کتاب نال پیار کیتا، او دا قبر وچ بھی بیڑا پار تے او دا حشر وچ بھی بیڑا پار۔ مل کے آکھو سبحان اللہ۔ اگے آواز زیادہ سی تو آواز تھوڑی جی کر دو، ذرا کر دو تھوڑا جہا، منہ دوروں تے آواز پھڑدے کو نہیں ہے۔ قرآن پاک یہ دی نسبت، قرآن منہ کرو نا، یہ دی نسبت اور یہ دی عظمت دا مقام اے وے کہ جس وقت قرآن پاک دے نال بندہ پیار کرے گا اور اے دے حقوق پورے کرے گا، او دا قبر وچ بھی بیڑا پار تے او دا حشر وچ بھی بیڑا پار۔ قبر وچ بھی بیڑا پار تے حشر وچ بھی بیڑا پار۔ روایات ہی چاہتا ہے کہ جس وقت قرآن پاک دے قاری نو، قرآن پاک دے حافظ نو قبر دے اندر دفن کیتا جاتا ہے، میت نو دفن کر کے لوگ واپس آ جاندے نے اور او دے کول ایک نوری مجسمہ سرانے والے پاسے آ کے کھڑا ہو جاتا ہے اور کہندا ہے کہ اے صاحب قبر، تو مینوں پہچاننا ہے؟ مینوں پہچاننا ہے؟ میں کون ہوں؟ صاحب قبر کہندا ہے کہ تیرے نال سونا، حسین، جمیل، خوبصورت نوجوان میں دنیا تے ویکھیا نہیں سی، میں نہیں تینوں پہچانیا، تو کون ہے؟ تیرے جسم دے وچوں بڑی سونی پیاری خوشبو آ رہی ہے۔ نوری مجسمہ اپنا تعارف کراندا ہے، تو میں نے پہچاننا ہے؟ جی نہیں میں پہچانتا۔ وہ نوری مجسمہ کہندا ہے کہ میں الحمد تو لے کے والناس تک اللہ دا قرآن تیری قبر میں آیا ہوں۔ جنہوں نے قرآن نال محبت آکھو سبحان اللہ۔
جنہاں نو قرآن نال محبت ہے نا، اور جنی محبت ہے انہیں ذوق نال آکھو سبحان اللہ۔ میں الحمد تو لے کے والناس تک، بسم اللہ دی بات تو لے کے والناس دی سین تک 7 منزل 30 سپارے 114 سورتاں 540 رکوع 6666 آیتاں، اج میں اللہ دا کلام تیری قبر وچ آیا ہاں، اور آیا بھی اس واسطے ہاں میں کوئی بے لجا نہیں، میرا یارانہ کوئی جھوٹا یارانہ نہیں، میری یاری کوئی کچی یاری نہیں، تو دنیا دے اوتے میرے نال پیار کیتا، آج اس پیار دا صلہ دین واسطے میں قبر وچ آیا ہاں، تو مینوں سینے نال لایا، تو میرا ادب کیتا، احترام کیتا، مینوں پڑھیا پڑھایا سکھیا سکھایا سمجھیا سمجھایا، اور میرا علم دوسرے لوگوں تک پہنچایا، تے تو میرے حقوق پورے کیتے سن، ہن میں تیرے حقوق پورے کرنے واسطے آیا ہاں۔ جن نے دنیا دے اوتے اللہ دے قرآن نال پیار کیتا ہوئے گا تے قرآن پاک نے قبر وچ او دا بیڑا پار کیتا ہوئے گا۔ اے قرآن پاک ہے، اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے، تے جو کوئی پڑھ سنے عمل کماوے، تے سدائی جنت جاوے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا الہی۔ اے اللہ دا قرآن جنوں پڑھن تو تسی کنی کتران دیو، نہ صبح تلاوت نہ شام تلاوت، اے او قرآن پاک ہے جہدے نال عدالتاں وچ فیصلے کیتے جاندے نے، اے او قرآن پاک ہے جس وقت کوئی بندہ سچا ہوئے تے او دے اوتے اعتبار نہ کرے تے او اللہ دا قرآن پڑھ دے، پھر او لوکی او دے اوتے اعتبار کردے نے۔ اے او اللہ دا قرآن ہے جس وقت مرن تو بعد پڑھیا جاوے تے او دی روح نو ثواب پہنچایا جاوے تے مردے نو قبر دے وچ چین ملدا وے، راحت ملدی ہے، لطافت ملدی ہے۔ حتیٰ کہ ایک بزرگ قبرستان چلے گئے، جا کے اسے مراقبہ کیتا، مراقبہ کرن تو بعد دیکھیا کہ قبرستان دے اندر خواب آیا، دیکھیا کہ سارے قبراں والے قبراں وچوں اٹھ کے کھڑے ہو گئے، سارے قبراں والے اگے والے پیچھے جا رہے نے، پیچھے والے اگے جا رہے نے، سجے والے کھبے جا رہے نے، کھبے والے سجے جا رہے نے، کوئی ادھر جاندا وے پیا، کوئی ادھر جاندا وے پیا، کوئی اگے کوئی پیچھے کوئی سجے کوئی کھبے، سارے چلدے پھر دینے پے قبراں والے مردے، سارے چلدے پھر دینے پے۔ او بندہ کہندا ہے قبراں والےو کیا قیامت برپا ہو گئی ہے؟ تسی قبراں وچوں اٹھ گئے ہو، باہر نکل آئے ہو، کیا قیامت برپا ہو گئی ہے؟ قبراں والے آیا کیا قیامت برپا نہیں ہوئی؟ پھر تسی باہر کیوں نکلے ہو؟ او قبراں والے کہندے نے ساڈے وچ ایسا مردہ ہے او دے کسے عزیز نے قل هو اللہ احد اے سورت پڑھ کے او دی روح نو ثواب پہنچایا وے، اور روح ثواب جنوں روح جی دی روح نو ثواب پہنچایا وے، او مردے نے سانو سارے قبراں والیاں نو اکٹھا کیتا وے، آؤ میں تانوں قل هو اللہ دا ثواب تقسیم کراں، میں قل هو اللہ دا ثواب تقسیم کراں۔ اسی جانے پہ ثواب لے کے آنے پہ، دوسرا جاندہ ثواب لے کے آندا وے، تیسرا جاندہ ثواب لے کے آندا وے پیا، او تقسیم کردا پیا، اسی ثواب لے کے آنے پہ۔ ایک سال گزر گیا وے قل هو اللہ دا ثواب، ایک سال گزر گیا وے قل هو اللہ دا ثواب
سال گزرن تو بعد بھی کلو اللہ دا ثواب ختم نہیں ہویا اے قرآن نورانی شیشہ تے رب دارا وخاوے تے جو کوئی پڑھ سنے عمل کماوے تے سدائی جنت جاوے اللہ دا پاک قرآن اٹھا کے دیکھو خدا تعالیٰ فرماؤندا ہے انا نحنو نزلنا الذکر وانا لہ لحافظون اللہ فرماندا ہے اس قرآن نو نازل بھی اسی کیتا وے ایدی حفاظت دا ذمہ بھی اسی آپ لیا وے قرآن پاک کدی نہ تبدیل ہویا سی نہ تبدیل ہوے گا نہ قیامت تک تبدیل ہوے گا تورات بدل گئی زبور بدل گئی انجیل بدل گئی دوسرے صحیفے بدل گئے گرنتھ بدل گیا اے دنیا دے اندر دنیا دے اندر جننے بھی مذہب والے لوگ ہیں نے ہندو سکھ عیسائی نصرانی انہاں سارے مذہباں والیاں دیاں کتاباں بدل گئیاں بنی اسرائیلیاں نے تورات انجیل نو بدل چھڑیا سکھاں نے ہندوؤں نے اپنی کتاباں نو بدل چھڑیا اے جننے بھی دنیا دے اندر مذہب ہیں انہاں مذہباں والیاں دے کول جنیاں بھی کتاباں نے ساریاں کتاباں بدل گئیاں نے لیکن اللہ دا قرآن ساڈے کول اسی طرح ہی موجود ہے جس طرح صدیق اکبر دے زمانے وچ موجود سی اے قرآن پاک رحمت لے کے والناس تک ساڈے کول اسی طرح ہی ہے جس طرح حضرت ابو بکر صدیق دے زمانے دے اندر سی اے حافظ اے قرآن پاک دے حافظ جڑے سن شہید ہون دے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال صحابہ کرام نے مشورہ کیتا اگر اسی طرح ریاض قرآن پاک شہید ہو جاوے گا او جنگ یمامہ دے موقعہ دے ہوتے سارے حافظ قرآن صحابہ کرام نو جمع کیتا جمع کرن تو بعد پھر کی ہویا انہاں کول قرآن پاک سننا شروع کیتا دوجے گروہ سنیا تیجے گروہ سنیا چوتھے گروہ سنیا جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ہاتھاں دے نال اللہ دا قرآن پاک لکھنا شروع کر دیتا حتیٰ کہ جناب صدیق اکبر دے دور دے اندر قرآن پاک کتابی شکل وچ آ گیا سی اے اللہ دا قرآن پاک اللہ دا کلام کتابی شکل وچ آیا تے ابو بکر صدیق دے زمانے دے اندر آیا اس وقت تو لے کے ہون تک نہ زبر دا وعدہ گھاٹا ہویا وے نہ زیر دا وعدہ گھاٹا ہویا وے نہ پیش دا وعدہ گھاٹا ہویا وے نہ شدہ مدہ دا وعدہ گھاٹا ہویا وے نہ الف دا وعدہ گھاٹا نہ با دا وعدہ گھاٹا نہ تا دا وعدہ گھاٹا نہ تھا دا وعدہ گھاٹا الف تو لے کے یہ تک کسے حرف دا وعدہ گھاٹا نہیں ہویا کسے جملے دا وعدہ گھاٹا نہیں ہویا کسے سورت دا وعدہ گھاٹا نہیں ہویا کسے رکوع دا وعدہ گھاٹا نہیں ہویا حتیٰ کہ کسے نقطے دا وعدہ گھاٹا بولو کسے نقطے دا بھی وعدہ گھاٹا نہیں ہویا کیوں نہیں ہویا اس واسطے ایدی حفاظت کرنے والا ہووے جدے بارے اللہ تعالیٰ خود فرماندا ہے ایدی حفاظت کرنے والا کون ہے فاللہ خیرا حافظا وہو خیر وہو ارحم الراحمین ایدی حفاظت کرنے والا خود آوے ایدی حفاظت کرنے والا خود آوے آج کسے مکان دے ہوتے چوکیدار بیٹھا ہوئے او دی چوری نہیں ہو سکتی ڈاکہ نہیں پہ سکتا ریزن نہیں آ سکتا کوئی ڈاکہ نہیں مار سکتا چوری نہیں ہو سکتی اس مکان دی چوری کیوں نہیں ہو سکتی چوکیدار بیٹھا ہویا وے پہرے دار بیٹھا ہویا وے اس قرآن دا پہرا کون دے رہا وے اللہ دی ذات دے رہی ہے اللہ دی ذات اس قرآن دا پہرا دے رہی ہے اس واسطے دوسرے نمبر تے اے قرآن پاک کیوں نہیں وعدہ گھاٹا ہویا اس واسطے اج وڈیاں دے سینیاں وچ اللہ دا قرآن بڈھیاں دے سینے وچ اللہ دا قرآن عورتاں دے سینے وچ اللہ دا قرآن بچیاں دے سینے وچ اللہ دا قرآن بچیاں دے سینے وچ بھی اللہ دا
اے بچیاں دے سینے وچ اللہ دا قرآن ہے. اج میں سننا وا پیا, اج میں سونی ہوئی خبر سنی ہے, ایک تھان تو ٹیلی فون آیا, میرے کسی عزیز دا ٹیلی فون آیا, انہیں کہا جی میری بچی تقریباً 5-7 سالاں دی ہے, 5-7 سالاں دی ہے, انہیں ایک سپارہ اللہ دے قرآن دا حفظ کر بھی لیا ہے. میرے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام محمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ نے 4 سال دی عمر وچ ناظرہ قرآن ختم کر لیا سی. امام محمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ نو کسی نے لکھیا حافظ قرآن, حافظ صاحب میرا اے پیغام ہے. اعلیٰ حضرت امام محمد رضا رحمۃ اللہ علیہ حافظ قرآن نہیں سن, ادھر آ گیا ماہ رمضان, دل وچ خیال ہویا لوکی مینوں حافظ قرآن کہندے نے تے میں حافظ قرآن بن کے وکھانا وا. رمضان شریف دا مہینہ آ گیا, چند طلوع ہو گیا رمضان شریف دا. جس وقت چند طلوع ہویا رات راویاں دے اندر اللہ تعالیٰ دے پیارے اس بندے اعلیٰ حضرت امام محمد رضا نے مغرب دی نماز تو بعد اللہ دا قرآن پڑھیا, پہلا سپارہ پڑھنا شروع کر دیتا. پہلا سپارہ پہلی رات ہی نماز تراویح وچ سنا دیتا دی. دوسرا دن ہویا, دوسری رات آئی, مغرب دی نماز تو بعد اللہ دا قرآن پڑھیا, قرآن پاک لے کے بہ گئے, دوسرا سپارہ یاد کرنا شروع کر دیتا. عشاء دی نماز تو بعد نماز تراویح وچ دوسرا سپارہ سنا دیتا. کھو سبحان اللہ. رمضان شریف دی تیسری رات آ گئی, مغرب دی نماز تو بعد افطاری کیتی, نماز مغرب ادا کیتی. اس تو بعد مغرب دی نماز پڑھ کے قرآن پاک پڑھیا, تیسرا سپارہ یاد کرنا شروع کر دیتا. جس وقت تیسرا سپارہ یاد کرنا شروع کر دیتا, نماز تراویح دے اندر تیسرا سپارہ سنا چڑیا. پہلی رات آئی تے پہلا سپارہ, دوجی رات آئی تے دوجا سپارہ, تیجی رات آئی تے تیجا سپارہ, چوتھی رات آئی تے چوتھا سپارہ, پنجویں رات آئی تے پنجواں سپارہ, چھویں رات آئی تے چھواں سپارہ. ادھر رمضان مکمل ہو گیا, ادھر اعلیٰ حضرت دا حفظ القرآن مکمل ہو گیا. ایک مہینے میں اعلیٰ حضرت امام محمد رضا نے قرآن پاک حفظ کر کے وکھا دیتا. اے اللہ تعالیٰ دے قرآن پاک دی برکت ہے. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے قرآن پاک دی برکت نال حافظ قرآن نو کنیاں شاناں عطا فرمائیاں نے. آؤ اٹھاؤ حدیث پاک. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک حدیث پاک وچ ارشاد فرمایا, جس وقت قاری نو بلایا جاوے گا قاری دا حساب ہوے گا, نمازی نو بلایا جاوے گا نمازی دا حساب ہوے گا, چور نو بلایا جاوے گا چور دا حساب ہوے گا, ڈاکو نو بلایا جاوے گا ڈاکو دا حساب ہوے گا, دوسرے سارے دا حساب ہوے گا. حافظ قرآن نو بلایا جاوے گا, جڑا صحیح معنی وچ حافظ قرآن ہے اونوں بلایا جاوے گا. اللہ فرمائے گا اے میرے قرآن دے حافظ, اے میرے قرآن دے حافظ, میرے سامنے میرا قرآن تلاوت کر جس طرح دنیا دے اوتے تلاوت کردا ہوندا ہے. دنیا دے اوتے قرآن پاک دی تلاوت کردا ہے. امیر سن دے سن دنیا دی تلاوت کردا ہے, غریب سن دے سن دنیا دے قرآن پڑھدا ہے, عورتاں سندیاں سن دنیا دے قرآن پڑھدا ہے, مرد سن دے سن دنیا دے قرآن پڑھنا ہے, بادشاہ سن دے سن دنیا دے قرآن پڑھدا ہے, وزیر سن دے سن دنیا دے قرآن پڑھدا ہے, دنیا والے سن دے سن. میں سر دے اندر قرآن پاک پڑھ, تو قرآن پڑھی یا میں خدا ہو کے سنی او ناوا, میں خدا ہو کے سننا وا. کیسا وہ منظر ہوے گا, کیسا وہ وقت ہوے گا جدو حافظ قرآن اللہ دے قرآن دی منظر پڑھدا ہوے گا تے خود خدا سندا ہوے گا. دوسری حدیث پاک وچ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حافظ قرآن نو اللہ تعالیٰ فرمائے گا جا جنت دے اندر, جنت وچ داخل ہو جا, جنت وچ داخل ہو جاوے گا. تے اللہ تعالیٰ فرمائے گا قرآن پاک پڑھنا شروع کر, درجات چڑھنا شروع کر. ادھروں درجات چڑھنا شروع کر دے گا. حافظ قرآن جنت دے درجے چڑھنا شروع کر دے گا. پیراں دے نال درجے چڑھدا ہوے گا, زبان نال اللہ دا قرآن پڑھدا ہوے گا. پیراں دے نال جنت دے درجات چڑھدا ہوے گا, زبان دے نال اللہ دا قرآن پڑھدا ہوے گا. اللہ فرمائے گا جتھوں سورت فاتحہ شروع کیتی آ تے جتھے وناس ہوے گی, وناس جتھے ہوے گی او درجہ جتھے سورت فاتحہ پڑھی تھی اس درجے تو لے کے
پڑھدا جا تے جنت دے درجات چڑھدا جا، جتھے وناس ہوے گی اتھوں تک سارے جنت دے درجے میں تیرے نال لا دینا وا۔ میں جنت دے درجے تیرے، کھانا آ گیا بولو مل کے، جنت دے درجے تیرے نال لا دینا وا۔ کنے درجے ہون گے؟ قرآن پاک دیاں 7 منزلاں، اگر ایک آیت پڑھ کے ایک درجہ چڑھے، دوسری آیت پڑھ کے دوجا درجہ چڑھے، تیجی آیت پڑھ کے تیجا درجہ چڑھے، اگر ایک آیت پڑھ کے بھی درجہ چڑھے گا تو پھر بھی قرآن پاک دیاں آیتاں دے برابر اللہ تعالی حافظ قرآن نو درجات عطا فرمائے گا۔ تے درجہ تے آیتاں کنیاں نے 6666 آیتاں، اگر ایک آیت دے بدلے ایک درجہ بھی چڑھے تے پھر بھی معلوم ہویا اللہ تعالی جنت وچ حافظ قرآن نو 6666 درجے عطا فرمائے گا۔ تیسری حدیث پاک ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حافظ قرآن 3 پشتاں اتلیاں تے 3 پشتاں تھلڑیاں، ایک او دی اپنی، 3 اتلیاں باپ دادا پردادا، 3 تھلڑیاں پتر پوترا پر پوترا، 3 اتلیاں پشتاں 3 تھلڑیاں پشتاں، ایک او دی اپنی۔ حافظ قرآن دی شان ہے قیامت والے دن اپنیاں 7 پشتاں نو بخشوا کے جنت وچ داخل کراوے۔ کنیاں پشتاں نو بولو؟ 7 پشتاں نو بخشوا کے جنت وچ داخل کرائے گا۔ اس تو علاوہ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک، تسی چاہندے ہو دنیا وچ سانو عزت ملے؟ تسی چاہندے ہو قبر وچ حشر وچ سانو عزت ملے تے عزت والا کام کر دیو؟ یعنی ساریاں چیزاں جا کے آ سکدیاں نے، لیکن عزت ایک باری ٹر جاوے نا وہ واپس نہیں ہوندی۔ عزت بندے نو اینی پیاری ہوندی ہے، جان نالوں ود کے عزت پیاری ہوندی ہے، مال نالوں ود کے عزت پیاری ہوندی ہے، اولاد نالوں ود کے عزت پیاری ہوندی ہے، گھر نالوں ود کے، کاروبار نالوں ود کے، دنیا داری نالوں ود کے بندے نو اپنی عزت پیاری ہوندی ہے۔ لیکن کڈی شان ہوے گی حافظ قرآن دے ماں تے پیو دی، قیامت والے دنوں دی کی شان ہوے گی؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس والدین دا بچہ یا بچی قرآن پاک حفظ کرے، قرآن پاک حفظ کر کے او دے اوتے عمل کرے، قیامت والے دن اس حافظ قرآن اولاد دے والدین دے سر دے اوتے اللہ تعالیٰ ایسا تاج رکھے گا، ایسا تاج سجائے گا، اس تاج دی روشنی آسمان دے سورج نالوں بھی زیادہ ہوے گی۔ کڈی شان ہے۔ کوشش کرو، اللہ تعالیٰ نے 4 پتر عطا فرمائے نے، 5 دیتے نے، 2 دیتے نے، 3 دیتے نے، عطا کہ ایک ہی دیتا وے، 7 پتر دیتے نے۔ کم از کم انہاں سارے پتراں وچوں ایک پتر حافظ قرآن ہونا چاہیے۔ کوشش کرن نال کیڑا کام نہیں ہوندا۔ اس واسطے یہ شرف حاصل کرو، بچے دا بھی مقام تے بچے دے والدین دا بھی مقام کنا ہوے گا قیامت والے دن پھر پتہ چلے گا۔ اوتھے پھر بڑے بڑے ہاتھ مال کے ویندے سوچن گے، افسوس کرن گے کاش ساڈا بچہ بھی حافظ قرآن ہوندا۔ اے دنیا دے اوتے کئی لوکاں نوں افسوس ہوندا ہے، اے جدوں سال بعد بچیاں دی دستار بندی ہوندی ہے نا، سال بعد حافظ قرآن بچیاں دی دستار بندی ہوندی ہے تے پھر جنہ والدین دے بچیاں نے حفظ نہیں کیتا ہوندا تے پھر جدوں ویندے نا حافظ قرآن بچیاں دے سراں دے اوتے دستار بندی ہوندی ہے، بڑے بڑے علماء، بڑے بڑے فضلاء، بڑے بڑے بزرگ اپنے پیارے بزرگ ہاتھاں دے نال او دے سر دے اوتے دستار فضیلت جدوں رکھدے نے تے پھر کئی والدین سوچدے ہوندے نے، افسوس کردے ہوندے نے کاش اے سال میرا بچہ بھی حافظ قرآن ہوندا تے مینوں بھی اے عظمت، مینوں بھی اے شان تے میرے بھی حوصلہ افزائی ہوندی کہ فلاں بن فلاں فلاں بن فلاں نے قرآن پاک حفظ کیتا اور دستار بندی حاصل کر لیا ہو۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات توفیق دے ساڈے بچے حافظ قرآن ہون اور پھر قیامت والے دن تے قبر وچ بھی تے حشر وچ بھی دنیا دے اوتے بھی اللہ تعالیٰ عزتاں تے شاناں عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام
شمائے بز میں ہدایت پہلا کو سلام. سب دی آواز نہیں آیا اس طرح نہ پڑھو جویں رحمان ملک کل واللہ پڑھدا سی. اور رحمان ملک نو کل واللہ نہیں سی نہ ہوندی. ہاں لیکن وزیر داخلہ ہے تے تسی اسلام اودے وانگا نہ پڑھو جویں کل واللہ پڑھدا سی. سارے مل کے پڑھو. مصطفیٰ جان رحمت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا کو سلام. کھائی قرآن نے کھا کے گزر کی قسم. کھائی قرآن نے کھا کے گزر کی قسم. اس کا فیض پاکی حرمت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. آسیوں تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. الہی بحق بنی فاطمہ کی برکولی ما کنی خاتمہ اگر دعوت امرد کنی ورکبول منو دست دامان آل رسول. اللہم نبر قلوبنا بالقرآن وزین اخلاقنا بالقرآن وادخلنا الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن. اللهم إني أسألك إيمانا مستقيما وفضلا دائما وعقلا كاملا ونظرا رحمة وعلما نافعا وقلبا منورا وبدنا صابرا وصبرا جميلا وأجرا عظيما. یا اللہ پاک جو محفل پاک تلاوت قرآن نعت خوانی قرآن و حدیث کی روشنی میں جو بیان کیا گیا سامعین نے سنا اس کلمہ کلام کو حاضر تعان کو اپنی بارگاہ میں قبول فرما. اس کا ثواب ہمارے پیارے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی روح پاک کو عطا فرما. حضور کے توسل سے انبیاء صدیقین شہداء صالحین نبی کریم علیہ الصلوۃ والسلام کے والدین کرامین صحابہ کرام تابعین تابعین ائمہ دین مجتہدین بزرگان دین اولیاء کاملین سلسلہ عالیہ قادریہ نقشبندیہ چشتیہ سہروردیہ اہل خانہ اہل مجلس اہل محلہ اس قبرستان کے اندر جتنے بھی ہمارے مسلمان بہن بھائی مدفون ہیں یا اللہ پاک تمام فوت شدگان کی ارواح کو اس کا ثواب عطا فرما. بالخصوص اس کلمہ کلام کا ثواب حاضر تعام کا ثواب جناب نثار صاحب کے والدین کی ارواح کو اس کا ثواب پیش کرتے ہیں قبول فرما. اس محلہ فیض عالم ٹاؤن کے اندر جتنے بھی ہمارے مسلمان بہن بھائی بیمار ہیں یا اللہ پاک سب کو شفائے کاملہ صحت عاجلہ عطا فرما. مقروضوں کو قرضے سے آزادی عطا فرما. دکھیوں کے دکھ دور فرما.
یا اللہ پاک ہمیں مرتے دم کلمہ پڑھنا نصیب فرما، کاروبار میں، مال جان میں برکتیں، رزق حلال میں وسعت عطا فرما۔ صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ برحمتک یا ارحم۔